لیکن ڈائریکٹ اٹیک کر نہیں سکتے. انہاں اٹیک صحابہ دے واسطے پیغمبر دی ذات تے کیتا ہے. میں کہنا اولاد دا پتہ ماں باپ تو لگدا ہے, باغ دے پھل دا پتہ مالی تو لگدا ہے, شاگرداں دا پتہ استاد تو لگدا ہے, صحابہ دا پتہ مصطفیٰ تو لگدا ہے. میرے نبی دی سیرت نو صداقت دی شکل چ ویکھنا ہی تے ابو بکر صدیق نو ویکھ لے. اگر نبی دی عدالت نو تو سیرت دی شکل چ ویکھنا ہے حضرت عمر فاروق نو ویکھ لے. میرے نبی دے شرم و حیا نو ویکھنا ہی, شخاوت نو ویکھنا ہی, میرے نبی دے عثمان نو ویکھ لے. نبی دی شجاعت نو ویکھنا ہی حضرت علی حیدر کرار نو ویکھ لے. نبی دے تقوی تے زہد نو ویکھنا ہی عبیدہ ابن جراح نو ویکھ لے. نبی دے حافظے نو ویکھنا ہی 5374 حدیث تے حافظ ابو ہریرہ نو ویکھ لے. نبی دی سیاست نو ویکھنا ہی حضرت امیر معاویہ نو ویکھ لے. پیغمبر علیہ السلام دے جہاد نو ویکھنا ہی سیف من سیوف اللہ حضرت خالد بن ولید نو ویکھ لے. اے نبی دی استقامت نو دیکھنا ہی تے حبشے دے کالے بلال نو ویکھ لے. نبی دی جلوت تے خلوت نو ویکھنا ہی میری ماں عائشہ صدیقہ نو ویکھ لے. نبی دی جلوت دی بھی ساتھ نے, خلوت دی بھی ساتھ. میرے نبی دی جلوت بھی پاک ہے, اونچی بولو خلوت بھی. نبی دی جلوت بھی دین ہے تے آقا دی خلوت بھی دین ہے. یہ ہے میں نبی دے سیاہ. اے شاگردی جنہاں نے پیارے دی کیتی, اللہ تھانو نبی دے صحابہ دے لڑ لائے. پھر کہہ دیو شاگردی جنہاں نے پیارے دی کیتی, عمر ساری اندر نظارے تے بیتی, اشارے تے بیتی, دوارے تے بیتی. میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی, او لیلان دے ساتھی, نہاراں دے ساتھی, او غاراں دے ساتھی, مزاراں دے ساتھی. جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلا سی, قسم خدا دی جہنم نو جاسی. اس واسطے تو آنا بدل گئے معاذ اللہ. میں تے کہنا پانی نہیں بدلیا جڑا نبی اسماعیل دیاں ایڑیاں دے تھلیوں نکلیا. زمزم پی پیتا جو کہ نہیں بولو اللہ تو نو پیارے. زمزم کتھوں نکلیا پتہ جی؟ مکے جی نکلیا ہے, پر نکلیا کیویں پتہ جی؟ حضرت اسماعیل علیہ السلام بے تابینہ رو رہے نے, پیاس بھوک دی وے. اما جی حاجرہ صفا تو مروہ, مروہ تو صفا, صفا تو مروہ, 7ویں چکر تے مروہ تے کھڑیاں نے. اللہ نے کہا جبریل جا جلدی جا, ہن میری بندی پہ بس. جڑا نا اسماعیل دے پیر جڑیاں دوویں لتاں چکیاں نے, اسماعیل رو رہے نے, ایڑیاں دے تھلے جا کے اپنا پار مار. جبریل نے پار ماری ہے, پانی دا چشمہ نکلے ہے. لیکن اس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگیاں. وہ پانی نو اسی گیلراں وچ پا کے گھر لے ہونے کئی سال پیا رہندا, نہ او دا رنگ بدلدا, نہ مزہ بدلدا, نہ ذائقہ بدلدا. بدلدا بولو کیوں؟ جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا ذائقہ نہ بدلے, مزہ نہ بدلے, رنگ نہ بدلے. یار جس صحابی نو نبی دا سینہ بھی لگ جائے, پسینہ بھی لگ جائے, وہ کیویں بدل سکدا ہے؟ کتنا اللہ ہے. حضرت عبداللہ بن ام مکتوم نے پوچھنا لے پوچھیا, عبداللہ تو اکھا تو نبی نے, نبی پاک نے بڑی جلدی لبنا. تے عبداللہ بن ام مکتوم آندے نے نبی دے پسینے دی خوشبو ہی نہیں ہے, مینوں گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمنہ دے لال ننگے نے. بی بی ام
سلیم نبی دا پسینہ لا لا کے بوتل چ بند پیاں کر دیاں نے. پوچھیا سلیم تو میرے پسینے نو کی کرنا؟ سونیا میرے گھر کستوری ہے، میں چاہنی ہوں او دے اندر تھوڑا پسینہ مکس ہو جائے، او دی خوشبو اور زیادہ ہو جائے. حضرت انس دے گھر مہمان آندے نے، انہاں نے اس طرح رومال چ روٹیاں لپیٹ کے رکھیاں، پونا گندا سی. مہمان آندے نے یار پونا انس دھو لینا سی، انہاں اتوں لایا جا کے تندوری سٹ دتا ہے. کہنے لگے انس تو غصے ہی کر گیا، تینوں گئی دھو لین، تو اگ جی تھوڑی چھڑیا. تھوڑی دیر گزری اگ چوں رومال کڈیا، چاڑیا روٹیاں دے وچھایا تے مہمان آندے نے ساڈی اکھ نے ایویں دا منظر نہیں ویکھیا، ایک کپڑا کیویں بچ گیا ای اگ چوں؟ انس گل تے دس. تے حضرت انس آندے نے جگاں دے پیر ایک دن میرے گھر تشریف لے آئے، پسینہ پونجن واسطے آپ نے کپڑا منگیا، میں آپ نو کپڑا دیتا، پسینہ صاف کر دے رہے. تے جدو آپ چلے گئے اے رومال نو اساں سنبھال لیا، جدو گندا ہوندا ہے اینو کدی پانی نہ نہیں اسی دھوندے، اینو اگ چ سٹنے آ. نبی دے پسینے دی برکت ہی اینی ہے، میل سڑ جاندی ہے، کپڑا بچ جاندا ہے. او جس کپڑے نو نبی دا پسینہ لگے او کپڑا اگ چ نہیں سڑدا، تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگے پسینہ بھی لگے او کیویں سڑ سکدا ہے؟ علم نشرح لکو سینہ میرے پیر دا. علم نشرح لکو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا. جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. مدنی دے لباں تے کلام رب دا، بن کے رسول آیا کل جگ دا، کل جگ دا. بھلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. گل بڑی باکمال فیصلہ بادیو، جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، او جنتاں دے لوگو حقدار بن گئے. جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، او جنتاں دے لوگو حقدار بن گئے. جنوں جنوں آقا سونا سینے نال لا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. کون نبی دے صحابہ قرآن اعلان کر رہا ہے، اللہ فرماندے نے قد افلح المؤمنون. ادھر میرے وال دیکھو توجہ، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. تکبیر مسئلے کی حق اہل حدیث مولانا یوسف مسروری صاحب. آئیے ذرا غور کیجئے، فلاح پا گئے مومن، نمازاں چ خشوع خضوع کرن والے، لغو گلاں تو پرہیز کرن والے، اللہ دے راج خرچ کرن والے کون نے؟ نبی دے. اللہ تھانو مدینے لے جائے. مدینے دے اندر اج بھی ایک راجی بینک ہے، راجی بینک، او دے اندر نا کرنٹ اکاؤنٹ اج بھی حضرت عثمان دا کھلا ہے رضی اللہ تعالی. مدینے دے اندر بیرے عثمان جڑا کوہ ہے نا،
حضرت عثمان نے 35,000 درہم دے کے اپنی ذاتی جیب چو خریدیا. آج دا 1 کروڑ 10 لاکھ روپیہ بنتا ہے. آج تو کچھ سال پہلے میں دا ایسٹیمیٹ کڈیا سی, ہوندا نہیں پتا, ہن تے درہم بھی ود گیا. بول دے نہیں کیوں جی بھائی شراب, درہم ود گیا. ادو درہم چاندی دا سی, دینار سونے دا سی. تے حضرت عثمان نے ایک وقت 600 اونٹ دیتا ہے نا, ایک وقت 940 اونٹ دیتے, 60 گھوڑے دیتے, 10,000 دینار دیتا. 940 اونٹاں نو اگر ضرب دیتی جائے نا 5 لاکھ دے نال, 5 لاکھ دا اونٹ لایا جائے تے 47 کروڑ روپیہ بنتا ہے. 60 گھوڑے ہون تے 2 لاکھ دا گھوڑا 1 کروڑ 20 لاکھ روپیہ بھی بنتا ہے. 2 لاکھ دا یہ گھوڑا ہے نہیں جڑے عثمان کو گھوڑے سن, وہ عام گھوڑے تے نہیں سن, تے انہاں دے اونٹ کوئی عام اونٹ تے نہیں سن. 10,000 دینار دیتا, 5.5 کلو سونا بنتا ہے. 5.5 کلو سونے دا ذرا جا کے نا سویرے ایسٹیمیٹ لوایا جے کسے سنیارے کو کتنا پیسہ بنتا ہے. تو ایتھے 10,000 20,000 مسیتے دے گیا نا, میں جی چندہ دینا مسیتے. ایک ہور بھی سخی ہے جی, حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ. سیر و علام النبلاء علامہ ذہبی رحمہ اللہ لکھتے ہیں عبد الرحمن بن عوف اتنا بڑا تاجر سی, ایک اونٹ شام دی منڈی چوں نکل رہا ہے, دوسرا اونٹ مدینے چ داخل ہو رہا ہے. اتنے بڑے سی. اور ایک دفعہ 700 اونٹ آیا مدینے چ, ایک اونٹ سے 5 من وزن لدیا تے حضرت انس رضی اللہ تعالی عنہ, میں اما جی عائشہ دے کول بیٹھا, ماں جی عائشہ بیٹھے بیٹھے نا کچے مکان کمن لگ پے. اما جی فرما دیا نا انس کو زلزلہ آ گیا. فرمایا نہیں ماں جی زلزلہ نہیں آیا. عبد الرحمن بن عوف دے اونٹ لدے کافرے دے نا مال دے, وہ مدینے چ داخل ہو رہے نے, انہاں دے وزن ہی اینا, مدینے دیاں کچیاں دیواراں تے مکان انہاں دے وزن دی وجہ تو کم دے نے پے. تے اما جی فرماندے ہیں اچھا وہ عبد الرحمن بن عوف جی دے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چ ڈاری ماردا داخل ہو جائے. وہ پتہ جی عبد الرحمن بن عوف جدوں آقا دنیا تو گئے تے آپ دے 9 گھر سن, تے عبد الرحمن بن عوف نے مسجد نبوی وچ کھڑیا ہو کے کیا سی اج تو بعد نبی دے 9 گھراں دا خرچہ کلا عبد الرحمن بن عوف تے. اور جدوں فوت ہوئے انہاں دی ایک بیوی نو کتنا مال آیا پتہ جی, 4 بیویاں سن, 4 بیویاں نو 80 ہزار دینار آیا, تے سونے دیاں اینٹاں کہاڑیاں نہ کٹ کے دتیاں, تے بکریاں دا پتہ ہی کوئی نہیں کنا کو. یہ عبد الرحمن کون ہے جڑا ہجرت کر کے مکے جو مدینے آیا, بیوی سہریاں کھو لئی, بچہ بھائیاں نے کھو لیا, جائیداد اپنیاں نے کھو لئی, ننگے پیری چل کے ٹار دا لباس پایا مدینے آ گئے. آقا فرماندے نے عبد الرحمن آ گیا جی, اللہ رسول آ گیا, سب کچھ لٹا کے آئے. فرمایا عبد الرحمن سب کچھ لٹا کے آئے, رب کو جنت پا کے آئے. کچھ بھی نہیں لٹا, لیکن اللہ نے پھر اتنا مال دیتا. یہ بھی تاج ہے. حضرت انس کو حدیث سنی جب اما عائشہ نے آن کے عبد الرحمن بن عوف نے سنائی. عبد الرحمن اما جی عائشہ کو ماں جی واقعی حدیث سنی. فرمایا ایک دفعہ نہیں کئی دفعہ اعلان کیتا مدینے دے 4 دروازے 700 اونٹ کھلار کے بیما پلانے, بیما سامان, بیما اونٹ, سارا کچھ مدینے دے فقراء ہی دے. اور حضرت عثمان نے جڑا کنواں خریدیا او دوالے 1500 باغ کھجور والا, 1500 باغ. او دی دیکھ بھال آلے سعود نے کیتی, او دا پھل مکے دیاں عرب دیاں منڈیاں چ وکیا. سارا پیسہ کتھے آیا؟ عثمان دے اکاؤنٹ 'چ. اے پاکستان دی حکومت نہیں, اے ہوندی تے نا باغ بھی نہیں رہن دینا. اے ٹیکس ایویں تے نہیں تھانوں لگدے, انہاں دے اپنے ٹھڈ پورے ہون تے تھانوں ٹیکس معاف کرن. آئے دن ٹیکس, آئے دن ٹیکس, ہر مہینے بجلی ودی ہوندی ہے. کوئی توکی نہیں پاکستان. غریب مرن دے نے خودکشیاں کر کے. کنے لوگ نے جڑے احتجاج انہاں دی سنتے ہی نہیں, سنی نہیں جاندی. وہ پیسے دی پھر ایک جگہ خریدی ہے مدینے دے اندر, او دے اوتے ایک بلڈنگ بنی ہے فندق وقف عثمان بن عفان رضی اللہ تعالی. جدوں میں جانا وہ بلڈنگ ویکھ کے آنا شکر اج بھی ہے مدینے. وہ دی سالانہ آمدن بھائی عثمان پتہ کنی ہے؟ 50 ملین ریال. 25 ملین ریال اج بھی مدینے
مہینے دے فقراء یتیم مساکین بیوہ عورتیں تقسیم ہو رہے ہیں اور 25 ملین ریال آج بھی حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے ہیں. اور مدینے دے جڑے بلدیہ دے دفاتر نے انہاں دے پانی تے بجلی دا بل اج بھی حضرت عثمان بن عفان دے نام آ اج بھی ہن بھی. اینو میں کرامت نہ کہاں دے اور کی کہاں اے نہیں ولی تے ولیاں دی کرامت ہی. عثمان گئے نو کنی 35 ہجری چ حضرت عثمان شہید ہوئے نے صاحب لاؤ کنے سو سال ہو گئے نے لیکن اکاؤنٹ آج بھی چل رہے ہیں اور قیامت تک چلنا ہے. والذین هم للزکاة فاعلون اللہ وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذلک قواما والذین لا يدعون مع اللہ الہا آخر ولا یقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا یزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا وَمَنْ تَابَ وَعَمِلَ صَالِحًا فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا وَالَّذِينَ لَا يَشْهَدُونَ الزُّورَ وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا وَالَّذِينَ إِذَا ذُكِّرُوا بِآيَاتِ رَبِّهِمْ لَمْ يَخِرُّوا عَلَيْهَا صُمًّا وَعُمْيَانًا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. اللہ جس ویچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں پانی شراب شاید دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے تے گل بڑی باکمال جنتی کھاندے ون تے سونے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے کستوری نال لگے وچ گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے چاندی دی ایکٹ سونے دی مٹی امبر دی گارا کستوری دے خطاب ہوتے بھی یوسف پسند وہ انشاءاللہ کی ہویا جی انشاءاللہ یہ معاہدہ نہیں جانا تو پھر جانا کنے میں اگے سن لو پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی صدا رہن والی ہوتے جوانی ہوئے گی بڑھیا ہونا ہی نہیں کیوں بابے ہو بڑھیا ہونا ہی نہیں ایتھے ہی بڑھے ہوئے ہوتے نہیں ہونا اوتھے قد بابے آدم دا ہونا 90 فٹ جوانی نبی عیسیٰ دی 33 سالہ حسن نبی یوسف دا آواز نبی داود دی صبر نبی ایوب دا بولی آمینہ دے لال دی
जाना है। अल्लाह अकबर। भुजी हुई मच्छी दी फैसलाबादी भुजी हुई मच्छी दी मेहमानी होवेगी, सदा रहन वाली उथे जवानी होवेगी। ज़ायके मच्छी दे लजीज ते करारे होणगे, विच जन्नतां दे अजब किड्डा सोना समा उपर बहार होवेगा, जदों सोने अल्लाह दा दीदार होवेगा। किड्डा सोना समा उपर बहार होवेगा, जदों सोने अल्लाह दा दीदार होवेगा। वेंदे रब नूं पे उथे ऐ सारे होणगे, कहो इंशाअल्लाह। अल्लाह कहणगे जन्नतियों अज मैं तुहानूं अपना दीदार कराना चाहना वा। अल्लाह आउणगे, नूर दे पर्दे चुकणगे, जन्नती अपने रब नूं एवें वेखणगे जिवें 14वीं रात दा चन्न वेखीदा है। ते दूसरी आखिरी नेमत की है जन्नत दी। फरमाया जन्नतियों अज मैं तुहाडे ते राजी हो गया, अज तो बाद मैं तुहाडे ते नाराज होना ही नहीं। जन्नतियां दी आखिरी नेमत है रब दी रजा, आखिरी नेमत जन्नत। ते अबू बकर दी वारी आई, रब दुनिया च आंदा अबू बकर मैं तेरे ते राजी हां, उमर मैं तेरे ते राजी हां, उस्मान मैं तेरे ते राजी हां, तलहा जुबैर मैं तुहाडे ते राजी हां, साद सईद मैं तुहाडे ते राजी हां, बदर उहद खंदक वालिओ मैं तुहाडे ते राजी हां। पता ए चलदा है जिथे जन्नतियां दी नेमत दी इंतहा हुंदी है, ओथों नबी दे सहाबा दी अज़मत दी इब्तिदा हुंदी है। ऐनी नबी दे सहाबा रज़ी अल्लाह हो अनुहुम व रज़ुअन उलाइका हिज़्बुल्लाह। अल्लाह दे नाम मेरी जमात है, मेरी इमरान खान दा मेरी जमात है, नवाज शरीफ दा मेरी जमात है, बोलदे अपनी वाले आंदे मेरी जमात है, कोई आंदा ओ मेरी जमात है। ते अल्लाह आंदे ने उलाइका हिज़्बुल्लाह। खबरदार भाई, आगे की क्या अला खबरदार लिखिया होंदा ना खंबे दे उत्ते खबरदार, इन्ने हजार वोल्ट बिजली तो गुजर रही है, खबरदार नेड़े ना जाया जे। बोल दे अल्लाह भी आंदे ने अला खबरदार, मेरे सहाबा ते तनकीस ना करया जे, मेरे सहाबा ते तबसरे ना करया जे, अबू बकर उमर दे खिलाफ हर्जा सराई ना करया जे। अला खबरदार, पहलू क्या उलाइका हिज़्बुल्लाह, फिर आगे क्या अला खबरदार इन्ना हिज़्बल्लाह, ए बेशक मेरी जमात तके नाल ही कह दिता हुमुल मुफलिहून, सारे ही कामयाब ने। ये आंदा 4 पास होए बाकी फेल हो। 1,44,000 सहाबा दी जमात। यार फैसलाबाद को स्कूल होए 500 तादाद होए बच्चों की, 496 फेल होन, 4 पास होन, ते किदा कसूर है? उस्ताद दा ही है। हुण एक बंदा के 1,44,000 चो 4 पास होए बाकी फेल हो गए, ते अटैक किदे देवे? बोलो ना, अमीना दे लाल देवे ना, बोलदे नहीं, अटैक ते नबी देवे। नाल मेरे नी आए चपलियां खजी वालियां ते टाट गलां विच पाए, बोरियां दियां लग चादरां वलियां ते डब्बा नूं दे के अड़ूंगे, अद्धी पिन्नी तक चादरां लटकन ते गिट्टे दिसन पे नंगे। इधर मेरे वाल देखो, बीड़ियां दे थां कंडे टुंगे ते हाथ विच पकड़े आसे, हौली हौली कदम ज़मीन ते नहीं रखदे, नहीं वेंदे आसे पासे, सिर ते टोपियां जुड़ियां होइयां ते पुरजे पुरजे लीरां, ओ
چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکڑ نہ رجل اے لے گئے سی مینوں لے آئے نہیں مینوں اے ایڈے نہیں بولے بالے آنکھ چا انہاں نیوں تکیا اے ایڈے نہیں کرما والے وے ویرا تو کی انہاں دیاں صفتاں سننا ویکھ انہاں دا چالا ویکھن والا ہی اکو پیر انہاں دا جدا نام محمد آلہ